دے بدھایا اسلام دا بن ہے تے کو مفتا دین سفیر ملا تھیا خرچ حسین دا دھن ہے تے کو مفتا دین سفیر ملا تھیا خرچ حسین دا دھن ہے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ وصحابہ وآل بیتہ وازواجہ اجمعین بہت حمد ہوں ذاتی کہ ہر حمد ہوں ذات لائق ہے بہت درود و سلام اس آقا نامدار صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اقدس دے جس ذات درود و سلام دا حکم خود خدا دیتے حمد و سلام تو بعد معزز مہمانان گرامی پیران اعظام علماء حفاظ قرہ حضرات اور سرکار دے خوش نصیب امتی لوگوں ایک کل خانی قرآن خانی ایصال ثواب دا موقع ہے مرحوم رحیم خان صاحب دے واسطے دعائے اللہ تعالیٰ مرحوم کو بے حساب بخشش عطا فرماوے آخو جا آمین جڑے چاولا کہتے ہیں بے شک چپ کر بہن جڑے دعا کہتے ہیں آخو جا آمین اللہ تعالیٰ مرحوم دی قبر جنت دا باغیچہ بڑھاوے کروٹ کروٹ راحت تے سکون عطا فرماوے آج 9 ذوالحج شریف ہے تے کل قربانی دا جہاڑ ہے آج اپنے گولی میں سمجھو حج دا جہاڑ ہے عرب دے اندر میدان عرفات کل 9 ذوالحج ہے خوش نصیب لوگاں نے حج دا رکن اعظم وقوف عرفہ انہوں کو نصیب تھے اللہ آپ کو نصیب کرے آخو جا آمین کل جو کہ قربانی کرنی ہے میں تو ذہن یہ بڑھا دیا ہے ہم جو حضرت سیدنا ابراہیم علیہ السلام اور قربانی دے مقصد دے حوالے نال کچھ معروضات میں پیش کرے سا لیکن میرے مہربان جناب حافظ ارشد سعیدی صاحب نے حکم فرمائے جو والدین دی شانی بیان کرو میں انہاں دا حکمی ضرور کوشش کرے سا پرچانہ جو حضرت ابراہیم علیہ السلام دا ذکر بھی ضرور ہونا چاہیے اس واسطے جو آدن گال موقع دی تے پھل موسم دا سوڑھا لگ دے 9 ذوالحج دا جہاڑا ہوئے تے حضرت ابراہیم علیہ السلام تے حضرت اسماعیل علیہ السلام دا ذکر سنیا دی محفل اتنا تھی ویٹھا دی نہیں اللہ تعالیٰ سا کو انبیاء دا ادب عطا فرمائے آگو جا آمین موت اللہ رب العالمین دا ایسا اٹل حتمی تے نہ ٹلن والا فیصلہ ہے کوئی وڈا ہوئے چھوٹا ہوئے امیر غریب نیک بد موت آمنی آمنی جتنی لمبی زندگی ملے موت بولو جدرا موت آمنی ہے کہ دنیا میرے پاک نبی علیہ السلام دی حدیث پاک فرمایا ہوتی تو جوامع الکلم فرمایا اللہ تعالیٰ میں کو بولن دا ایسا ڈھانگ عطا کیتے میں چھوٹی گال کرے نا قیامت تک امت تشریح کرے دیا اوتی تو جوامع الکلم دا معنی یہ ہے میرے پاک نبی علیہ السلام ساری دنیا ساری آخرت نماز وچ روزہ وچ دو جملیاں دے اندر بیان فرمائیے دنیا ہی وچ آ گئی آخرت ہی وچ آ گئی وچ نماز وچ روزہ وچ حج زکات جہاد آخرت جنت وچ جہنم وچ جزا سزا سب کچھ وچ میرے پاک نبی علیہ السلام دے دو جملے فرمایا الدنیا مزرعۃ الاخرہ فرمایا ایویں جان زمیندار جٹ دیہات دے رہن والا جویں فصل کھڑا بہنے جو وہے سے رہے سے ہوں دی بار سے جڑی فصل زمین دے اندر کاشت کرے سے باروی
کنک رہی کنک چیسے کپا رہی کپا چیسے کماند رہی کماند چیسے باغ رہی پھل چیسے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام فرمائے جڑا کوئی بندہ دنیا دے اندر جی رہے سی کل جہار قیامت دے بولو الدنیا مزرعۃ الاخرہ فرمایا دنیا آخرت دی کھیتی ہے ہر بندہ نبی سونے دی حدیث پاک دی روشنی دے اندر اپنا انجام خود اپنے اکھی نال دیکھ سکدے کیوں تو جڑا اپنی زمین دے اندر کنک دا پیج چھٹی کھڑے اللہ اکبر کمان دی تانگ کہنی رکھے دا جڑا کمان دے گنے پوری کھڑے او کپا دی تانگ کہنی رکھے دا پتہ میں کمان رہے کمان دے جوسی جڑا کپا رہی کھڑے کو پتہ ہے گنے کہنوی پورے کمال کہنا جوسی کپا رہی کپا جوسی جڑا بندہ گناہ کھڑا کرے دے شرابہ پینا کھڑے بدکارے سود خورے حرام کارے سوچ انہیں میری فصل رہی کیا ہے مچہ بڑا کیا ہے توجہ ہے سبحان اللہ میں سادے انداز پہ بیان کرے نا اس دنیا تے آخرت کچھ نتیجے بے نیاز رب العالمین اعمال دے دنیا دے اندر بھی دکھا دے دے اللہ قرآن فرمائے وما اصحابکم من مصیبت فبما کسبت ایدیکم فرمایا جڑے تواڈے اوتے مصیبتاں آن جڑے تواڈے اوتے پریشانیاں آن فرمایا یاد رکھو اے تواڈے اعمال دی وجہ کنو قرآن پاک وما اصابکم من مصیبت جتنے مصیبتاں آنجن فرمایا فبما کسبت ایدیکم اے تواڈے اعمال دی سزا ہے اجا ہر عمل دی سزا اللہ نہیں دیندا ویعفو عن کثیر فرمایا تھوڑے عملاں دی پکڑ تھیندی ہے ڈھیر تا اللہ اوہی معاف ہر عمل دی پکڑ تھی وے تے پتہ نہیں کم کتنا اوکھا تھی وے پیر سید قبلہ میرے والد صاحب دا بند پڑھتے پہ ہن نہ کر متھا متھے لگن دا تے میرے